اللہ رب العزت ساری دنیا میں سوار دے ساری آخرت بھی سوار چھوڑے کوئی ساتھ نہ دیونا والا ہو سیا نہ ماں ساتھ دے سی نہ پیو ساتھ دے سی آج تو میری میری کرے نے جڑے کل وقت آیا تا کوئی طرح ساتھ دیونا والا نہ ہو سی کوئی ساتھ دیونا والا نہ ہو سی اے دنیا مسافر خانہ اے دنیا مسافر خانہ ایک آوے تے ایک جاوے او کتی مجال محمد بادشاہ ایتھے پکے ڈیرے لاوے نہ کر بندیا میری میری تے تویں خاک دی ڈھیری او کوٹھیاں بنگلے اے سب ٹر جانے اے کوٹھیاں بنگلے اے سب ٹر جانے جدو لکھانے اکھ پھیری بھائی بھائیاں دے میاں صاحب کیا فرمے دے بین او بھائی بھائیاں دے اوے دردی ہون دے بھائی بھائیاں دے دردی ہون دے او بھائی بھائیاں دے اوے دردی ہون دے تے بھائی بھائیاں دیاں باواں سران دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں ماں مرے تے پیکے مک دے ہائے او ماں مرے پیکے مک دے تے پیو مرے گھر ویلا شالا مرن نویر کسے دے اوہ شالا مرن نویر کسے دے نہیں تے اجڑ جاندہ جے ملا اوہ شالا مرن نویر کسے دے نہیں تے اجڑ جاندہ جے ملا سن کے کل سن جھلیا اے موت دا سن کے نہ رو رکھیاں جو پانی ٹر گئے نبی محمد سرورے ٹر گئے نبی محمد سرورے او من تقدیر ربانی معزز سامعین موت ایک ایسی حقیقت ہے جدا دنیا دے اندر کوئی منکر نہیں موت جڑی انہیں آ کے راوڑ ہے موت کولو اگر کوئی فرار دھیون دا سجیندہ بھی ہے میرے دوستا اور نوجوانا آج دے نوجوانا ویلیاں محفلان دے اندر برباد کرن والیا وقت کو برباد کرن والیا موت دا یقین رکھ اپنے دل دے اندر اپنے تصورات دے اندر اپنے تصورات دے اندر موت دا یقین پیدا کر آج دیکھ قبران دا حال بن کے دیکھ قبرستانان دی حال دا بن کے دیکھ اور نوجوان جڑے نوجوان اپنے کپڑوں کو مٹی نہ لگن دیں دے جڑے نوجوان مہنگیاں مہنگیاں خوشبوواں استعمال کریں دے آدھیں جڑے بلے کل گلی دے بھی جو گزر سوں تے لوگاں کو پتہ چلے فلانا نوجوان گزر گیا جڑے لوگ جڑے نوجوان جڑے خوبصورت شکلاں والے جناب اللہ کدے اپنے کپڑوں کو مٹی بھی نہ لگن دیں دے اج دیکھو انہاں دے قبراں دے نشان بھی مٹ گئے معزز سامعین او میرے دوستو قبر کہندی قبر دے نال کہندی یاری کوئی نہیں قبر
کہندی کرسی نہیں دے دی موت کہندی کرسی دے کہندے او دے کو نہیں دے دی جڑا بندہ دنیا دوتے اللہ دے حکمہ دے مطابق زندگی گزار کے چلا گیا اللہ دی قسمیں ایک قبر بھی ادا استقبال کریں دیئے ایک قبر بھی ادا استقبال کریں دیئے میرے دوستو ہر ویلے موت کی تیاری ہونی چاہیے ہر ویلے موت دا خیال ہونا چاہیے ہر ویلے موت کی تیاری دے اندر زندگی گزارنی چاہیے کیونکہ موت ایک ایسی حقیقت ہے میرے دوستا جدا کوئی بھی منکر کوئی نہیں جدا کوئی بھی منکر کوئی نہیں موت کو کوئی فرار نہیں تھی سکتا چاہے کوئی جناب اعلیٰ وقت نبی بھی کیوں نہیں نبی اپنے آپ کو موت کو بچا نہیں سکے نہ نبی اپنی اولاد کو بچا سکیں نہ نبی اپنی اولادوں کو بچا سکیں دیکھو حضرت داؤد علیہ السلام دا علماء کرام بیان فرمین کہ جس ویلے حضرت داؤد علیہ السلام دا وقت آیا فرمایا آپ بڑے شرم و حیا والے پیغمبر نبی سارے بڑے سونے ہونے نبی سارے حیا والے ہونے نبی جتنے بھی اللہ دے آئے سارے حیاواں والے نبی ہونے سارے سونے نبی ہونے میرے دوستو حضرت داؤد علیہ السلام دا میرے دوستو ایک طریقہ کارے کہ جڑے ویلے بہر وینن اپنے دروازے کو تالا لا دے وینن جڑے فرمایا آج جڑے تالا لائے نے جڑے بالو تھی دے واپس این ڈٹھن تالا کھلا ہویا ہے جڑے گھر دے اندر داخل تھے ڈٹھنے کا بندہ اندر داخل تھیا کھڑا آپ نے فرمایا تو کیویں بغیر اجازت دے میرے گھر دے اندر داخل تھی گئے حضرت اسرائیل آکھن لگے داؤد میں او اللہ دا فرشتہ جڑا میں بڑے بڑے بادشاہاں دے محلاں دے اندر داخل تھی نا میں کہیں کو لو پچھدا ہی نہیں میں کہیں کو لو پچھدا ہی نہیں میں کہیں کو لو آرڈر نہیں گھندا حضرت داؤد علیہ السلام کو پتہ لگ گیا کہ اسرائیل آپ لیٹ گئے حضرت اسرائیل نے روح قبض کر کے دیے میرے دوستو میں دیکھ گنو حضرت نوح علیہ السلام کو دیکھ گنو حضرت نوح علیہ السلام دا پتر جڑا ہے انہاں دی اکھاں دے سامنے ہوتے پیا کھاندا ہے غرق تھیندا پیے حضرت نوح علیہ السلام نے فرمایا آپ میرے پتر میری کشتیوں تے سوار تھی کشتیوں تے سوار تھی بچ ویسے حضرت نوح علیہ السلام دے گڑن تے پتر کو آدے گڑن میرے دوستو باپ دے بیٹے دے درمیان دے اندر گفتگو پئی تھی دی اللہ کو پسند نہیں آئی قرآن آدھا وحالا بینہم الموج فکان من المغرقین فرمایا باپ دے بیٹے دے درمیان دے اندر گفتگو پئی تھی دی اللہ کو پسند نہیں آئی وجہ کیا ہی جو باپ دا اللہ دا نبی ہا بیٹا مشرک لوگاں دے نال بھون والا اللہ نے فرمایا میں کو پسند نہیں فرمایا پانی دا ریلا آیا ہے پانی دی ایسی موج آئی ہے جڑی حضرت نوح علیہ السلام دے بیٹے کو کھن گئی ہے حضرت نوح دا پتر جڑا ہے حضرت نوح دی اکھاں دے سامنے غرق پیا تھیندا ہا لیکن وقت دا نبی نہیں بچا سکا میرے دوستو معزز سامعین حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم رحمت والا نبی میرے دوستو اولاداں ہر کہیں کو بڑیاں پیاریاں ہونے میرے نبی دے گھر جتنے بیٹے بھی تھے سارے اللہ کو پیارے دی گئے میرے نبی دا پتر آپ دے باتھاں دے اندر ہے آپ دے ہاتھ دے اندر ہے فرمایا آخری ہچکیں آخری ساہ گھندے پین فرمایا آخری وقت آئے اللہ دے محبوب اپنے پتر کو چاہ دے بیٹھیں دے فرمایا وقت آگے بیٹے دی روح پرواز کر گئی اللہ دے محبوب دی اکھاں دے وچوں آنسو آ گئے کول ایک صحابی کھڑا حضور صلی اللہ علیہ وسلم کو فرمانے لگا اے اللہ دے نبی کیا تساں بھی روندے ہی وے میرے نبی نے فرمایا او میرے صحابی جتھے میں اللہ دا نبی ہاں اتھے میں اپنے پتر دا پیو بھی ہاں میرے جذبات احساسات فرمایا اپنی امت دے لوگاں کو پیغام دیتا کہ رومنا آنسو بہاونا کوئی جرم کہہ نہیں فرمایا فین کرنا جرم ہے پٹنا جرم ہے فرمایا کہ اللہ دے نبی اپنے پتر کو نہیں بچا سکے رحمت والا نبی جڑا ہے اپنے پتر کو نہیں بچا سکا جڑا آخری وقت آیا حضور علیہ السلام او نبی جدا صدقہ اللہ کائنات بنائیے اور رحمت والا نبی جدا صدقہ اللہ کائنات بنائیے اس نبی دے جڑے ویلے وقت آیا فرمایا علماء کرام بیان کریں دروازے دے دستک تھئیے اللہ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم
بخار دی حالت دے اندر طبیعت خراب ہے. اما عائشہ صدیقہ بھی کول بیٹھی ہیں, بیٹی بھی بیٹھی ہے, تیمارداری بیٹھی کریں دی. اما فاطمہ تو زہرا فرمایا بیٹھی ہیں. اتنی دیر دے اندر دروازے دے دستک تھئیے. فرمایا جلوے دروازے دے دستک تھئیے. حضرت اما فاطمہ تو زہرا جس ویلے دروازے دے اتے گئی ہیں اور دروازے دے اتے آونا والے سوالی دنال جھگڑا شروع کر دیتے ہیں. فرمایا دروازے اتے آونا والے نے آکھا ہے فاطمہ میں تیرے ابا محمد مصطفیٰ نال ملاقات کرنا چاہنا, میں کو ملنا چاہنا. تے آکھن لگیا میرے ابا محمد مصطفیٰ دی طبیعت خراب ہے, تو آدھے میں کو ملنا چاہنا. فرمایا میرے محبوب نے جس ویلے آواز سنی آپ نے فرمایا او میری تھی فاطمہ کہندے نال جھگڑا کھڑی کرنی ہے, ایکو آؤں دے ایتے وہ تیرے ابا محمد مصطفیٰ دا گھر ہے. اے دروازے دے آمن والا پچھدا کھڑا ہے. جڑے ویلے کہیں بڑے بڑے بادشاہاں دے محلاں دے اندر داخل تھیندا اے تا کہیں گل پچھدا ہی کہنی اے تے تیرے ابا محمد مصطفیٰ دا پروٹوکول ہے, اے تے تیرے ابا محمد مصطفیٰ دی عظمت اے عالم ہے کہ اللہ رب العزت نے فرمایا محبوب دے دروازے دے اوتے ونجے, پہلے دروازہ کھڑکاویں بعد دے اندر ونجے. فرمایا کو آون دے, فرمایا آون دے. اس تو پہلا حضرت جبرائیل علیہ السلام